بسم اللہ الرحمن الرحیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ہاں جی، کی حال چال اے ساریاں دا؟ امید کرنے سارے ٹھیک ٹھاک ہون گے۔ تے اسی اج نا بڑے، تہانوں کی دسیے کی پریشانی سانوں۔ گڈی ساڈے والی کوئی نہیں سی۔ اسی اک بیلی دی اوتھوں لے تے لے تاں پر میں نا اخیر ہو گئی۔ اسی تے ڈردے ہن نا بہاولپور جانا سی تے ڈردے ڈردے جان ڈئے، اوہدیاں آوازاں ہی اینیاں آؤندیاں نیں۔ تے بہاولپور پہنچنے آں، نالے نال تہاڈے نال راہ چ گپ شپ لاندے جاں گے۔ تے آہ میرے ویر نیں میرے نال، آ ویکھو۔ ایہہ ہن پریشان بیٹھے نیں۔ ہیں؟ او کاہدی پریشانی؟ گڈی اے، کی اے؟ آپاں رکشے تے جان؟ کیوں فاروق؟ رکشے توں وی بھیڑی اے۔ ہیں؟ رکشے توں وی بھیڑی اے۔ اچھا۔ نہیں، ہن آپاں نوں کی پتا سی، ایہہ تاں ہن پتا لگا وی یار، ایہہ تاں تباہی دی گڈی اے۔ ہیں بئی؟ ایہناں دا کوئی ٹریکٹر ٹرالی دی اوہ چنگی۔ وچ منجا ڈاہ لیندے نال۔ نا ایہدیاں آوازاں دا فاروق پتا لگن ڈیا وی کاہدیاں کاہدیاں آؤن ڈئیاں۔ ہیں؟ خیال نال ایہہ وی اے، بریک we ایہدی انج ہی اے جیویں پتا نہیں ہے ہی کوئی نہیں۔ پیپنی وجائی دی۔ آ سن لئیاں جی، تے باقی تہاڈے نال راہ دے وچ کردے جاواں گے، اللہ خیر کرے۔ لیکن دعا کرو اسی خیریت نال پہنچ جائیے، اللہ تعالیٰ تندرستی نال پہنچاوے۔ ہیں؟ تے باقی دا تہانوں راہ دے وچ وکھانے وی آں حساب کتاب، موسم شوسم ہے، ہریالی وغیرہ، ٹھیک اے۔ لو جی، اسی خیرپور شہر وڑ گئے آں۔ ایتھے دی کلفی بڑی مشہور اے جی، پتا نہیں ایہدا ناں کی اے، کالیے دی کلفی۔ کالیے دی کلفی جی ایہہ خیرپور چ مشہور اے، خیرپور ٹامے والا۔ صحیح اے، اوتھے کو اسی پہنچے کھڑے آں۔ ایتھے کر کے دسی کسے کلفیاں والے دی دکان جی۔ ہاں۔ ہاں، کلفیاں والے آ۔ ایہہ وی اپنے ڈاہر والی طرح ایہدا وی رش بڑا جیہا رہندا اے نا۔ ایہہ اج پانی شانی آپ پھڑ لو، میں نہیں پھڑنا پھڑنا۔ آہو۔ بھونک کے فیر تسی مینوں آکھدے او، اوہ کاہدا سی، ٹوبے دا پانی؟ ٹوبے۔ میں جی پانی لے لیا اوتھوں، تے مینوں آہندے سی، "آہ کیہڑا پانی لے آیا، ایہہ تاں نیسلے دا نہیں ہیگا۔" پتا نہیں کیہڑے ٹوبے چ اوہناں نے پا کے بوتلاں بھریاں سی۔ ٹوبے دا۔ آہو۔ تے اسی آہ کھلوتے آں جی پمپ تے، بہاولپور دے نال ہی اے، ٹھیک اے، بائی پاس دے کول۔ تے بس ساڈی دوجی گڈی آؤن والی، اوہدے نال چینج کرنے آں۔ بھائی آہ تے اسی اک گئے آں، یقین کر لا۔ تے چینج کر کے تے فیر اسی اپنے والی گڈی تے ہونے آں۔ لو جی، اسی بہاولپور پہنچ گئے آں، اللہ خیر کرے۔ تے ہن ڈاکٹر کول بس میڈیسن لینی، اس توں بعد فیر واپسی نکلنے آں۔ تے بیلی گئے نیں ذرا دوائی شوائی لین، ہیں، آؤندے نیں تے بس فیر واپس نکل آؤنا وا۔ میں کہیا پہنچ گئے، ایہہ نہ ہووے تاں تسی آکھو وی سانوں تاں دسیا کجھ نہیں۔ دعاواں یاد رکھو، اللہ خیر کرے۔ انشاءاللہ کل اک نویں ویڈیو نال ملاں گے، اللہ خیر کرے۔